ہیلو۔ السلام علیکم باجی۔ وعلیکم السلام ویرا۔ باجی، کی حال اے؟ شکر الحمدللہ، میں ٹھیک آں بھراوا، توں سنا۔ ہاں، شکر اللہ دا۔ باجی، میں آ رہیا پاکستان تے ایس ٹائم میں جہاز چ بیٹھا۔ اچھا، اچھا۔ ٹھیک اے، ٹھیک اے ویرا۔ ہور تھوڑی دیر بعد، 2-2.5 گھنٹے بعد جہاز پاکستان ایئرپورٹ تے اتر جانا اے۔ اچھا۔ ہاں جی۔ چل خیر نال آ میرا ویر۔ چلو ٹھیک ہو گیا۔ میں تیرے اٹھانی آں تیرے بہنوئی نوں تے میں بھیجنی آں اوہنوں وی تیرے کول۔ ایئرپورٹ گھلنا اے نا؟ ہور باجی، لاری اڈے بھیجنا، ایئرپورٹ تے اترنا میں۔ اچھا، اچھا ویر، میں کچھ کرنی آں تیرا، خیر نال آ جا۔ اوکے۔ ٹھیک اے ویر، ٹھیک اے۔ Okay, okay. وے شادے، شادے، وے شادے، ہاں میں مر گئی۔ کی ہویا؟ اٹھ پے، تیری اکھ ای نہیں کھلن ڈئی۔ کی ہویا، کی اے؟ او میرا ویر آندا پیا باہروں۔ گڈی تھلے آیا؟ اللہ نہ کرے، تیرے منہ چ سواہ۔ تے فیر رولا کیوں پاؤن ڈئی، رولا کیوں پاؤن ڈئی سویرے؟ میں تینوں ایہہ کہن ڈئی آں، میرا ویر آندا پیا اے باہروں، ایئرپورٹ تے آ گیا ہونا اے، تے جا کے نس کے لے آوو اوہنوں۔ کیہنوں؟ میرے بھرا نوں۔ جیہڑا اینی دوروں آن ڈیا، اوہ ایتھوں ایئرپورٹ توں گھر نہیں آئے گا؟ ہائے ہائے، میں مر گئی۔ تیرا بھرا آندا تے توں نس کے جانا سی۔ ہن میرا بھرا آندا پیا نا، تینوں نیندراں چڑھیاں پئیاں نیں۔ میں کیہڑے پاسے جاواں؟ میں قدر نہیں ہیگی میرے ماں پیو دی تینوں۔ او جانا، جانا میں، کل کل نہ پا سویرے سویرے۔ ہائے ہائے، بھاویں اوتھے بھکھن بھانا بیٹھا ہووے۔ کتھے بیٹھا ہووے، ہلے تے آیا ای نہیں۔ اوہ کل دا آیا اوتھے ایئرپورٹ دے اتے۔ اوہنے کہیا میں پہنچ جاواں گا ہنے۔ اوتھے پہنچ جائے گا جدوں پہنچ جائے گا، اوہنے کوئی ٹائم نہیں دسیا؟ ٹائم اوہنے 2 گھنٹے 2.5 دا دسیا کھرے۔ تے فیر رہائش اوتھے لے جائیے، جدوں پتہ ای نہیں کہ آؤنا کدوں اے اوہنے۔ تے توں جا کے تے بہہ جائیں نا، آوے گا تے فٹافٹ اوہنوں لے آویں۔